ماشاءاللہ بھائی جان، بڑا پیارا بکرا اے جی تہاڈا۔ جی، جی، بالکل۔ ایہہ ہے کنے دا؟ ایہدا 3.5 لکھ منگدے آں۔ اچھا، تے لگیا کنا کو اے؟ تے ایہدا 260-65 لگدا پیا۔ 260-65 لگ رہیا ایہدا، مطلب ریٹ تاں ٹھیک لگ رہیا ویسے۔ ہاں، بس اس سال اینا مزہ نہیں ہے جنا پچھلے سال سی۔ اچھا۔ اس سال ریٹ بہت بہت گھٹ لگ رہے نیں۔ فائنل ویسے دیو گے کنے دا؟ ساڈا موڈ تے ہے کہ 3 لکھ دا وک جائے۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ وچھے والے ریٹ تے تسی بکرا ویچنا چاہ رہے ہو؟ نہیں، نہیں، اوہ گل نہیں ہے، لیکن خرچے وی بڑے کیتے نیں۔ اچھا، ماشاءاللہ بڑا سنبھیا ہویا اے، قد شد وی اچھا اے۔ ہاں جی، بالکل۔ تسی مینوں دسو، لوک نا اکثر ایہہ کہندے ہوندے نیں کہ ایہہ جیہڑا پیٹ پھلے ہوندے نیں، بڑا رجا دیندے نیں بکرے نوں، کوئی انج نہیں ہوندا؟ رجا دیندے نیں تے اوہ مسئلہ نہیں ہوندا کہ بس ایہناں دی خوراک اس ٹائپ دی ہوندی اے کہ ایہناں نوں نہ کھوائیے تے فیر ایہہ جیہڑے نیں اینا نہیں ویٹ کردے۔ ٹھیک اے۔ ہر چیز دا اپنا طریقہ ہوندا۔ اچھا، تسی منڈی چ بیٹھے ہو، باہر بیٹھے ہو، ایتھے میں دیکھ رہیا، کھا تاں رہے نیں جانور، لیکن پانی دا کوئی خاص انتظام نہیں ایتھے ہے، اوہ کیویں پورا کردے ہو پانی؟ بس پانی پلاٹاں والے دیندے نیں، جنہاں نے کرایہ لیا ساڈے کولوں۔ اچھا۔ ہاں۔ ایہہ تاں پرائیویٹ پلاٹ نیں نا، میرے خیال منڈی دا حصہ نہیں؟ نہیں، نہیں، منڈی دے، منڈی دے اگے ہو جاندی اے۔ ٹھیک اے۔ ہاں، ایتھے کرایہ دتا اسی۔ ہاں، تے فیر جیہڑا پانی دا نظام اے، اوہناں نے ایتھے منڈی نالوں تاں مہنگا ہونا اے کم میرے خیال۔ مہنگا تے ہے۔ منڈی چ کیوں نہیں گئے تسی؟ کہ اوتھے رش بہت زیادہ؟ اوہ رش بہت زیادہ تے ایتھے، اوتھے جگہ نہیں ملی۔ کوشش بڑی کیتی، جگہ نہیں ملی، فیر ایتھے آ گئے، ایتھے جا کے جگہ مل گئی، ایتھے بہہ گئے۔ ٹھیک اے، کیہڑے علاقے دے ہو؟ ضلع رحیم یار خان۔ سرائیکی ہو؟ ہاں جی۔ کچھ سرائیکی چ وی تھوڑا سانوں سمجھا دیو کہ اس دفعہ عید دی کی صورتحال اے، کوئی ریٹ شیٹ لوک دے وی رہے نیں یا کوئی معقول یا نہیں؟ اس سال جیہڑا ریٹ اے بڑا نارمل چلدا پیا۔ اچھا۔ ٹھیک اے نا، کیونکہ پچھلے سال دی نسبت ایں سال 20,000، 30,000 گھٹ آمدا پیا بکرے دا ریٹ۔ کہ پچھلے سال جیہڑا ہا اوہ اچھا ہا، ایں سال ٹھیک کائنی آمدا پیا، کیونکہ کنا جانور لے کے آئے سی تسی؟ اساں جانور گھن آئے سی تقریباً کوئی دو گاڈیاں ہن ساریاں، کوئی 100 کھن بکرا ہا۔ 100 بکرا؟ ہاں۔ وڈا وی لے کے آئے سی؟ ہاں، وڈا وی لے۔ ہاں، اس سال حالی وڈے دا تاں رینج کائنی، تے باقی چھوٹے جیہڑے 70,000، 80,000 نا کجھ نا والا ہی ٹھیک وکدے پئے۔ بکرا رہ کنا گیا جے 100 چوں؟ بکرا تقریباً کوئی 70-80 رہ گیا، 70-75۔ بڑا کھڑا حالی بکرا۔ تسی پچھلے سال کو موڑ کے وی لے گئے سی تسی؟ جی؟ پچھلے سال کو واپس وی نہیں، نہیں، واپس وی کائنا گھن گیا سی۔ ریٹ چنگا ہا، اس سال وقتی ویچ دتا۔ فرض کرو منڈی مندا ہو جاندا اے عید دے کوئی آخری رات تک، فیر کی کردے ہو؟ ویچ کے ہی جاؤ گے ایتھوں جو وی مال اے؟ کوشش تے کراں گے کہ چلو بندہ ویچ دیوے، لیکن اگر نہیں ویچ سکدا تاں واپس ہی چاہے، کیا کر سکدا؟ چلو اللہ کرے جی، ماشاءاللہ جانور تے تہاڈے پیارے کھڑے نیں۔ جی، جی، بالکل۔ تے کوئی چنگا ریٹ تہانوں ملے۔ ماشاءاللہ بڑا پیارا جانور تہاڈے کول کھڑا اے۔ کی ریٹ کی منگ رہے ہو ایہناں دا؟ ایہدا جی؟ ہاں جی۔ ایہدا 1,80,000 جی۔ اور ایہدا؟ ہاں۔ ایہدا 180؟ ہاں۔ اور ایہہ دوسرے چٹے دا؟ اوہدا 175۔ 175۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ویسے تاں چٹا بکرا، چٹا چھترا، چٹا جانور بڑا پیارا لگدا اے۔ جی ہاں۔ تسی وی کوشش کردے ہو کہ چٹا ہی پالو، جی ہاں، چٹا۔ سنبھالو۔ جی ہاں۔ ہے نا، اوہدے زیادہ خوبصورتی۔ اسی وی چٹا پالدے ہاں۔ اچھا۔ ہاں، چٹا جا پٹیلا ہو گیا۔ ایہہ کی چھوٹے بالکل لیندے ہو، خریددے ہو؟ جی ہاں، بچے لیندے آں۔ اچھا۔ ہاں، لاکھ روپے کا، 1.5 لاکھ روپے کا اک بچہ چھوٹا لیندے آں۔ لاکھ 1.5 لاکھ دا تاں بچہ بہت مہنگا ہوئے گا۔ اوہ ادھر ویکھو نا، اوہ بیٹھے نیں بڑے جیہڑے 2 سال پالدے آں۔ اچھا۔ ہاں، اوہی۔ ایہہ 2 سال پالدے ہو؟ ہاں، 2 سال پالدے آں۔ نہیں، ماشاءاللہ۔ 1 سال دے پالدے آں۔ ایہہ سارے ہی بڑے پیارے اور اچھے، جی ہاں، پلے سنبھے ہوئے نیں تہاڈے کول بکرے۔ جی ہاں، جی ہاں۔ اوہناں دا کی ریٹ اے؟ اوہ اس توں زیادہ مینوں لگ رہے نیں۔ جی ہاں، اوہ اٹھاؤ ویرے۔ اوہ اوہناں دا جیہڑی 8-8 لاکھ روپیہ منگدا۔ 8 لکھ روپیہ؟ جی ہاں، 3 سال پالے۔ آؤ جی، نیڑے آؤ جی، 8 لکھ والا تہانوں بکرا دکھائیے۔ آؤ جی۔ آہ دیکھ رہے ہو، ماشاءاللہ، ایہدا، اس بکرے دا قد میرے جنا اے تقریباً۔ ایہدا کنا تسی 8 لکھ منگدے ہو؟ جی، 8 لکھ منگدے۔ ایہدا ریٹ لگیا کنا اے تہانوں ہن تک؟ ایہدا لگدا 4، 4.5 لکھ لگدا۔ 4، 4.5 لگدا۔ جی ہاں۔ وچھے والا تسی وڈے والا ریٹ منگ رہے ہو ویسے۔ اسی دودھ پلیندے آں، چھولے، گرے واٹر۔ ایہدے چوں گوشت کنا کو نکل آئے گا؟ گوشت تے پتہ تے نہیں ہیگا، تقریباً 2 من توں اتے ہونا۔ اچھا، اوہ کہندے نیں کہ وپاری کھوا کھوا کے ایہناں دی نا جتن وی دیندے نیں بکریاں نوں، پیٹ ہی فل فل لگدا اے، کچھ ایسا تاں نہیں کردے؟ صرف گندم کے چھولے کھواتے ہیں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ اور ایہدا کی ریٹ اے؟ ایہہ وی بڑا پیارا اے ماشاءاللہ۔ جی ہاں، اوہدا 6.5 لکھ۔ 6.5 لکھ، لیکن ایہہ سنگ ٹٹے دا لوک اعتراض تاں نہیں کردے ہونے؟ نہیں، نہیں، اوہ نہیں۔ ہاں۔ ایہہ جیہڑا ایہہ راجن پوری سفید سی۔ اچھا۔ ایہدا 7.5 لکھ روپیہ۔ 7.5 لکھ۔ اور ایہہ جیہڑا بیٹھا اے؟ ایہہ وی ایویں، اوہ وی راجن پوری اے۔ ایہہ ایہدا کنا پیسے؟ اوہ وی 7.5۔ ماشاءاللہ بکرے نیں، سوہنے نیں، کوئی شک نہیں ایہدے چ، لیکن جو ریٹ اے، بڑا بڑا ریٹ منگ رہے۔ بڑا ریٹ، بڑے سانوں تاں جیہڑی ریٹ لیندے تاں قیمت نہیں کردے۔ اچھا، کنے بکرے تسی لے کے آئے سی ویسے؟ اسی 40 بکرا لے کے آئے۔ 40 بکرا ایسے طرح دا سی تہاڈا؟ ایہہ 10 آ وڈے۔ اچھا۔ باقی چھوٹی سائز اے۔ چھوٹے بکرے تہانوں کس رینج نیں تہاڈے کول؟ اوہ ہیگے 1.5 لکھ دے، لکھ توں لا تے 1.5 لکھ۔ ٹھیک اے۔ ہاں۔ اور ایہہ وڈے کنے سیل ہو گئے نیں تہاڈے؟ وڈے سیل نہیں ہوئے، وکیا کوئی نہیں۔ 10 چوں کوئی وی نہیں ہویا؟ نہیں وکیا، چھوٹے وکے آ لکھ والے، 80۔ فائنل کتھے تک دے دیو گے ویسے؟ فائنل جیہڑا سر، جیہڑا برابری وی رہ گئی، سانوں 6 لکھ دے وک جاون تے اسیں برابر ہو جاندے۔ 5 لکھ تے وی برابر ہوئے؟ برابر ہو جاندے۔ ہن 10 تسیں جیہڑے آ بکرے ویچنے نیں 7-7، 8-8 لکھ نوں، تے لوکی تاں وچھے وی اس توں تھلے لئی جا رہے۔ ایہناں دا محنت زیادہ اے نا جی۔ ہاں، ایہہ تاں گل ٹھیک اے۔ چھولے، گری واٹر، دودھ پلاندے آں۔ ہاں۔ ایہناں دی محنت زیادہ آ۔ 2 سال ویکھ لو جی، دیہاڑی دا کنا خرچہ ہوندا اے۔ چلو، اللہ کرے جی تہانوں کوئی بہتر ریٹ لگے۔ ناظرین، تسیں ایہہ دیکھ رہے او ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دس دیو کہ ایہناں دی کوئی نسل اے خاص اے جیہڑے بڑے ماشاءاللہ وڈے وڈے ہوئے نیں؟ نسل ہوندی اے، دیسی نسل ہوندی اے۔ دیسی بکرے ہی کہندے نیں ایہناں نوں۔ اگے تسیں کوئی راجن پوری یا رحیم یار خان دا ذکر کر رہے سی۔ جی، جی، ایہہ راجن پور سی۔ اچھا۔ ایہہ حاصل پوری سی۔ ایہناں چوں ماردا تاں نہیں کوئی بکرا؟ نہیں، نہیں، کوئی نہیں ماردا۔ ٹھیک اے۔ اچھا ناظرین، ماشاءاللہ کیمرہ مین تہانوں دکھا وی رہے نیں، میرے جیڈا ایہناں دا قد اے اور ریٹ بہت زیادہ منگ رہے نیں، لیکن ایہہ ہے کہ خوبصورتی دے اگر پیسے دیکھے جان تے ماشاءاللہ بکرے بڑے خوبصورت نیں۔ جنہاں نوں اللہ پاک نے استطاعت دتی ہوئی اے، اوہ ایہہ بکرے ضرور خریدن گے۔ بڑے بڑے پیارے جانور نیں۔ مزید تہانوں اگے ہور وی دکھانے آں، آؤ اگے چلنے آں۔ ہاں جی، ماشاءاللہ سودا بن گیا جی؟ جی، بہت اللہ دا شکر اے جی۔ کنے دا بنیا؟ ایہہ جی میں 75,000 دا لیا اے۔ اوئے ہوئے، ایہدا مطلب قربانی مہنگی اے فیر۔ ہاں جی، قربانی مہنگی اے جی۔ کیونکہ لکھ، 1.5 لکھ توں تھلے تاں کوئی آواز ہی نہیں دے رہیا بکرے دی۔ نہیں، ماشاءاللہ پیارا اے۔ ہاں جی، بہت شکریہ جی۔ چٹا بکرا ہی کیوں لیندے نیں لوکی، ایہہ دسو۔ نہیں، چٹا نہیں اے، دیسی اے۔ ایہہ اوہ نکرا نہیں اے، ایہہ راجن پوریا نہیں اے، دیسی اے۔ کلر لوکی چٹا ذرا لیندے نیں، اچھا لگدا اے، بس پیارا لگدا اے۔ خوبصورت لگدا اے، ایہدی وجہ توں، ہور کوئی نہیں، بس خوبصورتی دی وجہ توں ہی لیندے نیں۔ کنا بجٹ سوچ کے آئے سی تسیں ویسے؟ میں بس 80 تک دا۔ اچھا، مطمئن ہو؟ اچھا جانور مل گیا؟ الحمدللہ، شکر۔ ٹھیک اے، ماشاءاللہ ویسے تاں پیارا اے۔ ہاں جی۔ تے کنا گوشت کنا نکل آئے گا، اندازہ اے؟ ایہدا نکل آئے گا 22 توں 24 کلو دے درمیان۔ ٹھیک اے۔ ہاں جی۔ چلو ٹھیک ہو گیا۔ تے کنی کو دیر لائی جے لبھن چ؟ کوئی گھنٹہ اک لگا، زیادہ نہیں ٹائم لگا۔ اچھا۔ ہاں جی، ایہہ ویہڑا وی لیا ایہہ والا۔ ایہہ کھڑا اے۔ ماشاءاللہ، ایہہ کنے دا لیا؟ ایہہ 180 دا لیا۔ یار، ایہہ ویہڑا تسیں سوہنا لے لیا۔ ہاں جی، 180 دا لیا ویہڑا۔ زبردست۔ ہاں جی۔ ایہہ تسیں تاں منڈی نوں لٹ کے جا رہے او فیر، ایہہ ویہڑا مینوں پسند آیا تہاڈا۔ شکر الحمدللہ جی۔ چلو ماشاءاللہ جی، اللہ پاک قبول کرے تہاڈی قربانی، اچھے جانور نیں۔ بہت شکریہ جی۔ کنے دا جی بکرا؟ 2 لکھ دا جی۔ 2 لکھ دا۔ اور ایہہ نال والا؟ ایہہ وی 2 لکھ دا جی۔ ایہدے چوں گوشت کنا کو نکل آئے گا؟ نکل آئے گا 45، 46 کلو۔ واہ جی، ماردا تے نہیں؟ نہیں، نہیں، ماردا نہیں۔ اچھا۔ مارن واسطے نہیں رکھیا۔ 45 کلو؟ ہاں جی۔ پکی گل اے، لگ نہیں؟ انشاءاللہ۔ نکلے گا؟ ہاں جی۔ توں ایہناں دے سینے دیکھ نا۔ نہیں، اونج تاں ماشاءاللہ بکرے سوہنے نیں۔ بکرے سوہنے، بکرے بہترین، صاف ستھرے۔ ریٹ لگیا کنا جی ایہدا؟ ریٹ لگیا 170۔ 170 لگ گیا تہانوں؟ ہاں جی، ہاں جی۔ ریٹ تاں یار معقول نہیں لگ گیا تہانوں؟ معقول لگ گیا جی، خرچے بڑے ہوئے ہوئے آ۔ 5-5 ہزار روپیہ کرایہ پیا پیا ایہدے تے۔ کیہڑے علاقے توں آئے او؟ رحیم یار توں۔ رحیم یار۔ ہاں، ظاہر۔ اچھا، کوئی رحیم یار خان دی کوئی سپیشل نسل وی ہوندی بکریاں دی؟ بکرے جی، ایہہ راجن پور نال لگدی آ، راجن پور والے بکرے پالدے آں بس۔ اچھا، راجن پور والے میں بڑے ماشاءاللہ وڈے وڈے بکرے۔ وڈے وڈے، ایہہ چھوٹا پور اے نا، اس توں کچھ۔ اچھا، ہاں جی۔ وڈے بکرے وی لے کے آئے سی؟ وڈے وی بکرے لے کے آئے سی۔ اوہ وکے نیں؟ ہاں جی، ویچ کے۔ کنے کنے دا وکیا؟ اوہ 2 لکھ 20 دا، 30 دا، بس اس حساب نال۔ پچھے راجن پور والے اک بکرا میں دیکھیا، اوہ 8-8 لکھ روپے ریٹ منگ رہے۔ اوہ جی بڑی محنت کردے نیں فیر۔ لیکن ماشاءاللہ بڑا وڈا وڈا سی۔ ایہہ درمیانہ سائز، غریب آدمی فیر اینا نہیں خرچہ کر سکدا۔ ایس بکرے نوں تسیں چنگا سانبھو، پالو، ہاں جی۔ ایہہ کڈا کو وڈا ہو جاندا اے؟ کنا کو سائز بن انچ، 2 انچ ہور ہو جانا ایہنے، ہور کی ہونا؟ جوانی تاں پوری ہو گئی دی، ہور کی۔ ٹھیک اے۔ نہیں، ماشاءاللہ بکرے تاں تہاڈے سوہنے نیں۔ بالکل۔ کنے تسیں جانور لے کے آئے سی ٹوٹل؟ اسیں 100 بکرا لے کے آئے سی۔ کنے وکے نیں؟ اسیں ویچیا، 50 بکرا ویچیا وا۔ ماشاءاللہ، ٹھیک اے فیر تہاڈا۔ ہاں جی۔ ادھا کم تاں ادھا ادھ نبڑ گیا۔ نبڑ گیا جی، بالکل۔ ریٹ we ٹھیک مل گیا؟ بس صحیح اے، ریٹ we صحیح ملیا۔ ایس دفعہ کی دیکھدے او پچھلے سال؟ پچھلے سال والے خواب نہیں ہیگے جی۔ اچھا۔ 40-50 ہزار بکرا گھٹ وکدا پیا۔ ساڈی سوچ سی 2 لکھ توں اُتے اُتے، اسیں 1.5 لکھ دا ویچیا۔ اچھا۔ ایس دفعہ گھٹ اے کم؟ گھٹ، بہت گھٹ۔ مہنگائی دی وجہ توں؟ مہنگائی دی وجہ توں خرچے زیادے۔ ہن 2000 روپے من جنتر ملدا پیا ایتھے۔ اچھا۔ برسین ملدی پئی اے۔ تسیں ایہہ منڈی توں باہر بیٹھے او پرائیویٹ، پرائیویٹ نہیں ایہہ۔ اچھا۔ منڈی والیاں دا ہی آ۔ منڈی تاں اگوں شروع ہوندی جے۔ اتھوں ہی شروع، پچھوں ہی شروع ہوئی اے، 1500 روپیہ 1 کلے دا، 1600 روپے بھریا۔ نہیں تے اندر سستا نہیں کم اندر منڈی دے؟ نہیں، اندر جگہ ہی نہیں ملدی، رش بہت آ۔ جیہڑے پہلے آ گئے، پہلے پہلے آ گئے، آ گئے، دوئیاں نوں۔ ایتھے وی گاہک شاہک ٹھیک آ رہیا؟ بس گزارا آ ہی جاندا، ٹردا پھردا۔ ہاں جی بھائی جان۔ جی بھائی جان۔ تسی کنے بکرے لے کے آئے او؟ اسی 45 لے کے آئے۔ کنے ویچ لئے جے؟ اسی 30 ویچ لئے۔ ماشاءاللہ، تسی تاں نبیڑی کھلوتے او کم۔ جی ہاں، بس۔ ٹھیک ریٹ شیٹ مل گیا تہانوں؟ بس درمیانہ مل رہیا اے، صحیح نہیں مل رہیا۔ خرچے بہت نیں تے ٹیکس بہت نیں۔ جی ہاں۔ نہیں، ٹیکس حالی تاں تسی پرائیویٹ ہی بیٹھے او، منڈی تاں اگے شروع ہوندی اے۔ نہیں، بڑا ٹیکس بھریا اے۔ کنے پیسے دتے جے؟ 2000 اتھے بہن دا اے۔ ڈیلی دا؟ اک بکرے دا۔ اک بکرے دا 2000 ڈیلی دا؟ جی ہاں۔ یا جدوں تک ہووے گا؟ جدوں دا ہووے یار۔ اچھا، مطلب کوئی تسی کنے، 45 بکرے کہہ رہے سی؟ 90,000 اتھے دینے پڑے۔ 90,000 تاں تہاڈا ایہہ گیا۔ ہاں، تے 90,000 پچھے دے کے آئے جی۔ اور پانی شانی دا اتھے انتظام کیویں؟ پانی دا انتظام صحیح نہیں ہیگا، ہور جگہ توں بھرن جاندے آں۔ پانی اوہ ہی آپ پہنچاندے نیں تہانوں یا تسی آپ ہی بندوبست؟ اسی آپ جاندے آں۔ اچھا۔ پروٹوکول نہیں دے رہے۔ بالکل فل ہو گیا کم اندر؟ اندر فل ہیگا۔ یار، ایہہ پنجاب دی سب توں وڈی منڈی اے۔ اتھے مہنگائی بہت اے نا، مریم نواز غور نہیں کر رہی اتھے منڈی اتے۔ نہیں، اندر تے اینا ریٹ نہیں ہیگا جی۔ اندر وی ایویں ریٹ اے۔ 200-200 روپیہ لیندے نیں میرے خیال چ اوہ تاں فی بکرے دا۔ اوہ تاں آن دا لیندے نیں نا۔ اچھا۔ اتھے کھڑن دا 2000 اے۔ واہ واہ واہ، چلو اسی اندر جا کے چیک کرنے آں چیک کرنے آں کہ کی ریٹ اے اندر دا۔ جی ہاں۔ لیکن چلو تہاڈا ماشاءاللہ رہ فیر 15 ہی بکرے گئے نیں۔ جی ہاں۔ چلو اللہ پاک اوہ وی تہاڈا سبب چنگا بنا دے۔ آؤ جی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ پوری کابینہ ہی آئی ہوئی تہاڈی بکرا لین یا؟ جانور خریدن واسطے آئے آں۔ تسی تاں وڈا جانور لے کے جا رہے او جی؟ دو جانور جی، اک اے تے اک اے۔ اچھا، ایہہ بکرے خریدن جا رہے آں۔ بکرا خریدنا؟ ہاں جی، بکرے اور دمبے جی باقی۔ ایہہ کنے کنے دے خریدے جے؟ ایہہ ملیا 440 دا۔ اچھا۔ اوہ ملیا 380 دا۔ ماشاءاللہ، سوہنے جانور خرید لئے نیں ویسے تسی۔ ایہہ منگدے کنا کنا ریٹ سی ایہناں دا؟ ایہدا جیہڑا نا منگدے 6 لکھ روپیہ۔ اچھا۔ اوہدا منگدے 5 لکھ روپے۔ ٹھیک اے، نہیں اوہ 380 دا کہہ رہے؟ 380 دا، ایہہ 440۔ ماشاءاللہ۔ ایہدا 6 لکھ منگدے۔ اوہ تسی صحیح بڑا اچھا خرید لیا۔ اوہ 380 دا جی۔ زبردست جی، زبردست۔ تے ایہہ منگدے 6 لکھ، ہاں ہاں۔ ایہہ مل گیا 440 دا۔ زبردست اے۔ مطلب اینے بندے جے تسی، لڑ لڑ کے تاں نہیں ریٹ اینا؟ نہیں نہیں، پیار محبت نال ہی جی۔ اسی 1 گھنٹہ پہلے آئے آں، گھنٹہ ڈیڑھ ہی ہویا، زیادہ دیر نہیں ہوئی۔ اچھا، ماشاءاللہ جانور بڑا پیارا نظر آ رہیا منڈی چ۔ جانور اچھے وی نیں، مناسب وی نیں۔ ٹھیک اے۔ تے کوئی مہنگے نہیں، لیکن ڈیل کرنی پینی اے۔ کچھ ریٹ زیادہ دسدے نیں، جیویں 6 لکھ دسدے نیں، 4.5 دا دے دیندے نیں، 430 دا دے دیندے نیں۔ اچھا۔ 6 منگدے نیں، کوئی 3.75 دا وی دے دیندے نیں۔ یعنی اس طرح مختلف ریٹ نیں اور مناسب اے رنڈی دا۔ زیادہ ریٹ نہیں منگ رہے؟ بکرے اسی ویکھے نہیں اجے، اسی چلے آں۔ اچھا۔ ہاں، بکریاں ول جا رہے آں۔ بکرے دا کی بجٹ سوچ کے آئے جے ویسے؟ بکرے دا جیہڑا اوہ 1.5 لکھ تک۔ 1.5 لکھ تک لینا اے۔ ہاں۔ بکرے کنے لینے جو؟ تن چار لواں گے۔ چار بکرے لینے نیں اور 1.5 لکھ دا بکرا لینا اے۔ ہاں، 1.5 لکھ تک چنگا بکرا۔ جس حساب نال تسی ایہہ ماشاءاللہ خرید لئے نیں، تسی لبھ لینے نیں چنگے بکرے۔ نہیں نہیں، ملن گے انشاءاللہ، ملن گے، ملن گے، لے کے جاواں گے۔ ٹھیک اے۔ دو ویڑکے تاں مل گئے نیں تے ہن چار دمبے یا بکرے، ہاں، ایہہ لے کے جاواں گے۔ چلو، اچھا، کی دیکھ رہے او، پچھلے سال نالوں قربانی مہنگی اے یا گھٹ اے؟ پچھلے سال دی نسبت سستی۔ سستی اے۔ ہاں، پچھلے سال ریٹ زیادہ سی، اس سال کم ریٹ اے۔ ٹھیک اے۔ ہاں جی۔ سانوں پچھلے حساب دے نال نا، اچھا، مناسب ریٹ تے مل گئے۔ چلو، ٹھیک ہو گیا جی، ماشاءاللہ۔ ہاں جی بھائی جان، خرید لئے نیں؟ ماشاءاللہ، اللہ دے حکم نال۔ کنے کنے دے بنے نیں؟ ایہہ 360 دا لیا بھائی۔ واہ جی واہ، بھائی جان لٹ ہی لیا جے کسے نوں۔ تسی نہ لٹنا۔ پیارا خریدیا جے۔ اور ایہہ نال والا؟ مال اے جی۔ 325 دا۔ پکی گل اے، مذاق تاں نہیں کر رہے او؟ یار ماشاءاللہ، بڑا پیارا جانور خرید کے لے کے جا رہے او یار۔ اور بکرے وی لینے جے ہن؟ بکرے اسی لے لینے۔ بکرے کنے کنے دے لئے جے؟ اوہ اسی 5,80,000 دے لئے تن۔ ٹھیک اے۔ ایہہ تسی وچھے ذرا مناسب نہیں قیمت تے خرید لئے۔ بس اللہ دے حکم نال مل گئے نیں چنگے۔ کنا سوچ کے آئے سی ویسے تسی؟ بجٹ اسی لا کے آئے ساں کوئی 15 کو لکھ روپیہ۔ اچھا۔ باقی نصیب نیں۔ باقی گھر دسو گے کہ نہیں؟ ہن تاں پتہ لگ جائے گا۔ ایہہ گھر تاں تسی جا کے بھاویں دس دیو 5-5، 6-6 لکھ دا، اوہناں من وی جانا۔ من وی جانا۔ ہے نا؟ منڈی بڑی تیز ہیگی۔ بڑی گل اے یار، تسی کاریگر جے ویسے، سوہنا جانور۔ اللہ دا مال اے جی۔ صبح 6 وجے دے آئے آں۔ نہیں، اوہ تہاڈا مل پے گیا تہاڈا 6 وجے آن دا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ ہاں جی، کوئی بکرا ملیا جی حالی تک؟ نہیں جی، ابھی تک تو اپنے مطلب کا نہیں ملا۔ 2 گھنٹے ہو گئے نیں پھردے ہوئے۔ اچھا۔ قیمتاں ایہناں دی اسمان تے نیں۔ گاہک وی تھوڑے جیہے نظر آ رہے نیں، کوئی اینے زیادہ نظر اچھا، ایہہ بکرے دا کی ریٹ منگ رہے ہو بھائی جان؟ 5.5۔ 5.5 لکھ۔ ایہہ کنے دا ہونا چاہیدا؟ 1.5، 2 توں اُتے نہیں ہونا چاہیدا۔ کنا فائنل کرو گے جی تسی؟ ایہہ 5 فائنل اے۔ 5 ہی فائنل؟ 5 ہی فائنل اے۔ اچھا، بکرا تاں ویسے سوہنا اے ماشاءاللہ، لیکن ریٹ بہت زیادہ اے۔ فلماں چ تھوڑا کم کرانا۔ ایہہ پچھے 3.5-3 لکھ دے ایڈے وی آئی پی وچھے لے کے لوکی جا رہے نیں یار۔ وچھے دا اپنا اے، بکرے دا اپنا اے۔ نہیں، اوہ گل تہاڈی ٹھیک اے، لیکن 5 لکھ وی تاں بڑی اماؤنٹ۔ 5 لکھ تے بکرا وی تاں ماشاءاللہ۔ نہیں، بکرا تاں سوہنا اے ماشاءاللہ۔ ثواب وی تاں وکھرا وکھرا ہوندا اے۔ ہاں، ہاں۔ مال وی تاں وکھرا وکھرا، گوشت وی تاں وکھرا وکھرا ہوندا اے۔ ہاں، نہیں، ایہہ کیہڑی گل اے جی؟ ٹھیک اے۔ تے ایہہ جیہڑا بکرا اوہنے 5 لکھ منگیا، ہاں، ہاں۔ ایہنوں اوتھے کھلاؤ پلاؤ سال اک لگ جاندا۔ ایہدا خرچہ کنا آئے گا؟ اسی جدوں بھر کے آئے تے موٹروے والے نے 10-10 ہزار روپیہ ساڈا چالان کٹیا۔ ٹھیک اے۔ تسی ایہہ وی تاں دیکھو۔ اچھا۔ ہاں، کرایہ کتنا لگا؟ ایہہ کنے کو دا وک جائے کہ تہانوں، تسی کہو گے تے ٹھیک اے۔ اوہنے کہیا 5 لکھ روپیہ وک گیا۔ 5 توں نہیں تھلے ویچنا؟ تھلے توں 5-4 ہزار اُتے تھلے ہو جاندا۔ منگن والا ویسے منگدا ہوندا اے۔ ہاں، ہاں۔ لیکن چیز دا انصاف ہونا چاہیدا اے۔ ٹھیک اے۔ کنے جانور لے کے آئے سی تسی؟ پتا نہیں، اوہنوں پتا۔ کتنے جانور لے آئے؟ 48۔ 48 جانور لے۔ کنے ویچ لئے جے؟ 8-10 وکیا صرف۔ اچھا، حالی 40 کے پچھے کھڑا اے؟ ہاں، پچھے کھڑا اے۔ پچھلے سال نال ایس سال گھٹ اے؟ اس سال بہت مندا اے اس سال۔ اچھا۔ ہاں، پچھلے سال ٹھیک سی۔ چلو، ٹھیک ہو گیا جی۔